بسم اللہ الرحمن الرحیم۔ اب میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں شیر ربانی فاضل نوجوان خطیب اہل حدیث حضرت مولانا حافظ عبدالرؤف یزدانی صاحب آپ کے سامنے مخصوص انداز میں خطاب پیش کرتے ہیں۔ حافظ عبدالرؤف یزدانی صاحب، نعرہ تکبیر، شان قرآن تو انشاءاللہ ہوگا۔ میں نعرہ تکبیر، نعرہ تکبیر، کتاب و سنت، شان قرآن، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، شان کتاب و سنت۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر۔ لیلۃ القدر خیر من الف شہر۔ تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربہم من کل امر سلام۔ برادران اسلام، اللہ رب رحمان دے مقدس قرآن وچوں جس سورہ مبارکہ نو میں تلاوت کیتا، اللہ رب رحمان نے اس سورت دا نام سورہ قدر رکھے آئے۔ وقت دی نزاکت دے پیش نظر میں بغیر کسی تمہید تفصیل تطویل دے اس مقام دے تحت کچھ معروضات گزارشات پیش کرنا چاہنا۔ اللہ میری حاضری تسا تمام دی تشریف آورین و شرف قبولیت نال نواز دے۔ اج رات 29ویں رات ہے، تاک راتاں وچوں آخری رات ہے۔
پتہ نہیں اللہ کرے اج دی رات ہی لیلۃ القدر دی ہوئے۔ میں مبارکباد پیش کرنا مسجد دی انتظامیہ جنہاں نے اس محفل دا انعقاد کیتا ہے، اور مینوں توانوں اللہ دے اس گھر دے اندر آؤن دی دعوت دیتی ہے۔ اللہ اپنی بارگاہ اندر قبول فرما کے ذریعہ نجات بنا دے۔ رمضان گزر گیا ہے، کم از کم ایک روزہ باقی رہ گیا تے آخر تسی افطاری کر کے کھانا کھا کے اپنی CNG انرجی پوری کر کے آئے ہو تے ٹھنڈے ہو کے نہیں بیٹھنا۔ اے رمضان تے بار بار آنا ہے، رمضان تے بار بار آنا ہے تا قیامت آنا ہے، لیکن مینوں تانوں نہیں پتا تواڈے میرے وچوں دوبارہ کنوں نصیب ہوئے یا نہ ہوئے۔ قصور دے بسنے والوں، مہمان آؤن دی اطلاع ملے نا اسی تیاریاں کرنے ہیں، اسی کھانے دا، اسی او دی دعوت دا، او دے رہن سہن دا، او دی عزت دا، او دی حوصلہ افزائی دا اہتمام کرنے ہیں۔ جدو او مہمان جان لگتا ہے، اسی اپنی تمام تر جو ہمت توفیق ہوندی ہے او دے تحت او دی خدمت کرن دے باوجود ایک گل کرنے آ، او جان والے آ مہمانہ اساں اپنی بساط، اپنی توفیق، اپنی ہمت، اپنی اوقات نالو ود کے تیری خدمت، عزت، مہمان نوازی کیتی ہے۔ خدا نخواستہ اگر کوئی کمی پیشی رہ گئی ہوئی تے اللہ واسطے معاف کر دئی، مائنڈ نہ کری، جدو دوبارہ آئیں گا تے انشاءاللہ اس تو بڑھ کے تیری خدمت کران گے۔ اے اسی دنیا دے مہمان نال اپنے عزیزو اقارب نہ گل کرنے آ، پروانیوں اے رمضان دا مہینہ ساڈے کول رب دا مہمان آیا ہے، او قسمتاں والے، مقدراں والے، نصیباں والے، بختاں والے، بھاگاں والے، جنہاں اے دیاں عزتاں، اے دا احترام، اے دی قدر کیتی، اور میں انا اجے بھی کوئی آواز کیوں کٹ کیتا ہے؟ کھولو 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 تو ایکو کھولو تو اجے بھی کوئی رب دے در تو بھلیا
اجے بھی ویلا ہے وے، اجے بھی ویلا ہے وے، او آ جائے اپنے گناہاں دا اقرار کر لے، اعتراف کر لے، اپنے جرم کیتے تسلیم کر لے۔ اور لوگو اے دنیا دی عدالت نہیں، دنیا دا جج نہیں، دنیا دا قاضی نہیں، کوئی دنیا دا جسٹس نہیں کہ جیڑا اقبال جرم کرن تے عمر قید سزائے موت سنا دے۔ اے رب العالمین ارحم الراحمین او مالک یوم الدین جدا اعلان ہے کہ 70 ماما رل کے بچے نل پیار کرن، اونا دا پیار ایک پاسے، میں 70 ماما نالو ود کے رب کلا اپنے بندے نال زیادہ پیار کرنا۔ او اندے آجا آجا اور گناہ کیتے نہیں، جھیڑے بھی جرم کیتے نہیں، ایک وری آ کے کہہ دے ربا میں بھول گیا، اللہ میں تیرا بندہ ہون دے ناتے اللہ خطا کر بیٹھا، اللہ غلطیاں کر بیٹھا، اللہ گناہ کر بیٹھا۔ اللہ فرماندے نے سچے دل نل آ کے توبہ کرنا تیرا کام ہے، اونا گناہاں نو مٹا دینا میں رب دا کام ہے۔ اور صرف ایتھے ہی بس نہیں، اللہ آندے نے جے میں چاہواں تے تیرے سچے دل نال توبہ کرن دی وجہ تو اونا گناہاں نو نیکیاں چے بدل دے۔ ہے کوئی ایسا دنیا تے رحیم و کریم؟ ایدہ ترجمہ بابا جی کر گئے، فرماندے نے ایک گناہ میرا لوکی ویکھن، ہولی آکھو سبحان اللہ۔ وڈیریاں دی گل ہے کہ گھر دی آواز باہر نہیں کڈنی چاہیے، کندھاں نوں وی کان ہوندے نے، کوئی آنڈی گوانڈی نہ سن لوے، ہولی بولیا جے ہولی تہاڈی آواز نہ باہر جائے کتے۔ ایک گناہ میرا لوکی ویکھن دیون دیس نکالا، بھائی ذکی صاحب، چودھری رفیق صاحب، یاسین صاحب، بھائی شریف صاحب، شکیل صاحب، دیگر پروانیوں دل و دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جاؤ، کعبہ دے رب دی قسم ہے، میرا یقین ایمان ہے، اگر کوئی انسان سچے دل نہ توبہ کر کے آ جائے، اس رب دا اعلان ہے آج زمین و اسمان دے درمیان چے جنہ خلائے سارا ہی گناہاں نال پریا ہوئے، ایک وری آ کے کہہ دے اللہ منو معاف کر دے، عرش والیا میریاں غلطیاں تو درگزر کر لے۔ اللہ فرماندے نے منو اپنی کبریائی دی قسم ہے میں کدی بھی اینو خالی نہیں موڑاں گا، میں یہ دے گناہ معاف کر دے مانگا۔ اور دنیا تے انسان نو پھسان واسطے کوئی نہ کوئی بہانہ لبد ہے، پر میرا رب کون ہے؟ وہ بندے نو معاف کرن واسطے کوئی نہ کوئی بہانہ لبد ہے۔ آئی بندے دے تے رب دا فرق۔ بابا جی آندے نے ایک گناہ میرا لوکی ویکھن دیون دیس نکالا،
ویکھے ہائے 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 اودیاں قدرتاں تو اودیاں رحمتاں تو صدقے قربان جاواں سو گناہ میرا اللہ ویکھے پر پردے پاون والا آواز کی دیندہ آجا ہن دروازہ ہی کھلا نہ کریڈ دلیری او جو دن گزرن نیڑے نیڑے اجل تیاری تیری او تیرا دے پچھلے ٹائم پہلے اسمان تے او دی رحمت آکے او آوازہ بلند کر دیئے حل من مستغفر حل من مستفشر حل من مسترزقر ہے کوئی دنیا تے رزق منگن والا ہے کوئی بیماریاں تو صحتہ منگن والا ہے کوئی جناب گناہاں دیاں معافیاں منگن والا تے بابا جی کمال کر گئے فرماندے نے ادھی راتی رحمت رب دی ادھی راتی رحمت رب دی رحمت کنی ہے مسلم شریف دی روایت ہے میں چھوٹیاں سٹیشنہ تے نہیں کھلونا میں ڈاک ذرا چلنا ٹائم تھوڑا ہے میں بریک نہیں مارنی گل ذرا سن دے جایا جائے دل و دماغ دیاں تختیاں تے لکھ دے جایا جائے اللہ دی رحمت دے 100 حصے نے کنے ایک باری پھر بولو پیار نال 100 حصے نے انہیں 100 وچوں ایک حصہ دنیا تے کلے آئے ایک دوسرے نال پیار محبت اولاد دے دل وچ ماپیاں دے دل وچ اولاد دی بھراواں دے دل وچ بہناں دے دل وچ ویراں دی خامد دے دل وچ بیوی دے دل وچ خامد دی رشتہ داراں دے دلاں وچ رشتہ داراں دی ایک رحمت جیڑی رب نے دنیا تے کلی ہے مسلم شریف دی روایت آقا فرماندے نے 99 رحمتاں اللہ اپنے بندیاں نو قیامت والے دن عطا کرنگے اللہ سانو بھی اونا چے شامل کر لے اور دنیا دی ایک رحمت کی ہے ادھی راتی رحمت رب دی جدو پیو بھی ستا ہے ماں بھی ستی ہے پرا بھی ستے نے عزیز بھی ستے نے بیوی بھی ستی ہے پیو بھی ستا ہے تے ڈاکٹر بھی اور وزیر مشیر بھی انتظامیہ دے افسران بھی وزیر اعظم بھی بولو تسی تو نہیں کتے ستے جڑے جاگ دیو بول لو وزیر اعظم بھی ستا ہے صدر بھی ستا ہے وزیر اعلیٰ بھی وہ بھی ستا ہے چیف آف آرمی سٹاف بھی ستا ہے تے جاگدا کون ہے آواز آندی ہے ادھی راتی رحمت رب دی کرے بلند آواز رحمت منگن والے کارن کہہ دے سبحان اللہ ایک وری کیا وہ 2 دن نہیں باقی ایک وری کیا ایس کتاب دے اترن والے دی قسم ہے اللہ 700 درخت جنت چے لاندہ میں تے حدیث پاک چے پڑھ رہا سا جدو میرے آقا معراج تو واپس آئے تے بیت المعمور جس جگہ تے کعبۃ اللہ ہے یہ دی بالکل سید تے 7ویں اسمان تے بیت المعمور ہے زمین تے کعبے دا طواف انسان کر دینے تے بیت المعمور دا طواف رب دے فرشتے کر دینے روزانہ 70,000 فرشتے بیت
بیت المعمور دا طواف کردے نے جگاں دے پیر فرماندے نے جیڑا فرشتہ ایک واری آ کے او دا طواف کر جاندا ہے قیامت تک دوبارہ او دی واری نہیں ہوندی آقا فرماندے نے میں واپس آ رہے ہاں تے میں کی دس ویکھیا حافظ جی گل سننے والی بھائی یاسین گل نوٹ کرنے والی جے دھیان میرے وال رکھیا جے پروانے ہو آقا فرماندے نے میں آ رہے ہاں تے میں کی ویکھیا بیت المعمور دے نال ایک بندہ ٹولا کے بیٹھا اتے اونے چادر لئی ہے او دے سجے کھبے نکے نکے بچے نے چھوٹے چھوٹے بچے آقا فرماندے نے میں پوچھیا جبریل اب کون نے تے جبریل جواب دیندہ ہے اے تو اڈے جد امجد ابراہیم علیہ السلام نے میں پوچھیا جبریل اب بچے کون نے تے جبریل جواب دیندہ ہے سونیا اے بچے اونے تہاڈی امت دے لوگاں دے جیڑے بالغ ہون تو پہلا ہی فوت ہو جاندے سن جیڑے نکے نکے ہی فوت ہو جاندے سن اے ابراہیم علیہ السلام دے سجے کھبے بیٹھے نے قیامت والے دن اے بچے اپنے ماں باپ دی شفارش کر کے جنت وچ لے کے جان گے تے حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا اے میرے بیٹے محمد گرج کے ذرا صلی اللہ علیہ وسلم او یارو اگے پیچھے ایک وری درود پڑھیا 10 رحمتاں 10 نیکیاں 10 درجے بلند ہوندے نے 10 غلطیاں معاف ہوندیاں نے آتے مہینہ برکتاں والا رحمتاں والا اے تے جناب صبر والا خیر والا اجر والا او اے دے وچ جیڑا 101 جیڑا ایک وری پڑھے گا اللہ انہوں 700 دا ثواب عطا کرے گا تے حضرت ابراہیم علیہ السلام آندے نے آئی میں گل دسن لگا جے تو انو حضرت ابراہیم فرماندے نے میرے بیٹے محمد جیڑا جیڑا نبی دا مرید پھر آکھے اجے کئیاں نے گوڑے پھڑے نے میں نہیں یہ برداشت کر سکتا کیونکہ میرے نبی دا فرمان ہے کہ گوڑے پھڑ کے کوئی نہ مسجد سے بیٹھے کوئی چھوٹا ہے یا بڑا ہے میرے نزدیک سب تو عزت والی قدر والی او ہستی ہے جدا کلمہ پڑھے آئے جدی اتباع کرنی ہے تے رب دی جنت وچ جانا ہے حضرت ابراہیم علیہ السلام آندے نے اے میرے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم واپس جانا جنا تے جا کے اپنی امت نو میرا ایک سنیا دے آجے کی دے آجے سننا چاندی ہو سنیا سر مار کے آنکھو آہو اور سننا چاندی ہو سجا ہاتھ کھڑا کر کے آنکھو ہاں سننا چاندی ہو حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اے میرے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم اپنی امت دے لوکانو آکھے آجے رب دی جنت بڑی وسیع ہے بڑی وسیع و عریض ہے تے اللہ نے مومنو جنت ویچ جنی جگہ عطا کرنی ہے روے زمین دی برابر جنی پوری دنیا دی زمین ہے نا اللہ نے کلے بندے نو اینی جگہ عطا کرنی ہے حضرت ابراہیم علیہ السلام آندے نے جنت بڑی وسیع ہے تے چٹیل میدان ہے کوئی باغات نہیں کوئی باغیچے نہیں تے اپنی امت نو آکھے آجے کسرت نال سبحان اللہ سبحان اللہ
سبحان اللہ سبحان اللہ اگے پیچھے ایک واری آکھیا ایک درخت لگدا جے اس مہینے وچ آکھیا ایک واری 700 درخت لگدا جے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اپنی امت نو آکھیا جے سبحان اللہ کسرت نال پڑھ دے رہن جنت وچ اپنے بوٹے لواندے جان اپنے پلاٹ الاٹ کرواندے جان اپنے بنگلے اپنیاں کوٹھیاں اپنیاں حویلیاں اوتھے بنواندے جان تے جیڑا درخت لگدا او دی چھائے نہیں ہے جگاں دے پیر فرماندے نے عربی نسل دا گھوڑا ہووے عرب اتے سوار ہووے کیونکہ عربی نسل دے گھوڑے دوڑن وچ مشہور نے تے عرب سوار دوڑان وچ مشہور نے جگاں دے پیر فرماندے نے اے 100 سال تک اس ایک درخت دے تھلے کوڑا دوڑائے تے او دی چھائی نہیں مکدی سبحان اللہ بس سی این جی مک گئی جے سبحان اللہ تے مانے دا پتا جے کیجئے کی مانے بولو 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 اللہ تو پاکے ایک بندہ جا رہا تے انہوں پوچھن والا آندہ اور تو قدم قدم تے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ہی پڑھدا جا رہے ہیں او آندہ میں ایک وری پڑھا 100 وری پڑھا 1000 وری پڑھا لاکھ وری پڑھا میں کروڑاں وری پڑھا ارباں وری پڑھا تے او دی شان جیڑی ہے او تے ود دی جانی ہے او دی شان تے ود دی جانی ہے او دی ربوبیت تے او دیاں عزتاں بلند ہندیاں ہی جانیاں نے منو پڑھن نال کوئی فرق نہیں پیندا میں کروڑاں وری پڑھ لا ارباں وری پڑھ لا میں آکھاں اللہ تو پاکے اللہ تو پاکے میں کروڑاں وری آکھاں تے اے میرے واسطے سودا مہنگا نہیں جے انہیں ایک وری آخ دیتا او جا تو گناہاں تو پاکے اللہ اللہ اس نیت نہ کیا کر اللہ سبحان اللہ اللہ دی رحمت جوش ویچ آ جائے او بھی اعلان کر دے او میرے بندیا مینو بار بار پاک کہن والے آ جا میں اج تینوں بھی گناہاں تو پاک کر دیتا تے خدا دی قسمیں انہیں ایک وری بھی کہہ دیتا تے بیڑا اچھی بولو بیڑا او بیڑا پاکے پارے تے پھر بیڑا پار کروان واسطے کہہ لو سبحان اللہ لو میں قرآن پڑھ لگا جے قرآن دی برسات ہون لگی جے تے تیار ہو جاؤ کنو قرآن نل پیارے اللہ اے لوگ پوچھ دینے اے جڑی سورت نازل کی تیا اے دے نازل کرن دا مقصد کی ہے جگان دے پیر علیہ السلام کل صحابہ آ کے عرض کی تھی اے ساڑھے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا پہلی امتاں دے لوگاں دیا عمرہ 1000 سال 1500 سال کسے دی 2000 سال کسے دی 900 سال کسے دی 500 سال کسے دی 400 سال کسے دی 600 سال آقا او جڑے بندے سن او 100 سال اللہ دی عبادت ہی کر دے رہندے سن 200 سال
اللہ دی عبادت وچ ہی گزار دیندے سن اساں تے 12 مہینے اج 1 مہینہ ہی لبھیا نا بس یہ دے کرنیاں نے تے عید الفطر کھادیاں سیویاں لتھا فکر پھر آئے گا تے ویکھاں گے ہے اور نہیں کعبہ دے رب دی قسم ہے او جیڑا مومن ہے جیڑا ایماندار ہے او دا تے دلے ہی کردہ اللہ رمضان ہی روے تے میں روزے رکھ دا ہی رواں قرآن دیاں تلاوتاں کردہ ہی رواں تے جا رہا نا جا رہا رمضان جا رہا تے بابا جی گل بڑی پیاری کر گئے آندے نے لے او پائی ماں رمضانہ خیری خیری جائیں تے جا کے پاک خدا دے اگے نا شکایتاں لائیں او جو کچھ ساڈے کولوں سریا سمجھ آ رہی جے او جو کچھ ساڈے کولوں سریا اسا کیتی تابعداری بنی وکیل تو روز حشر دے ملے ٹکٹ غفاری تے لے او پائی ماں رمضانہ پھر اوڑک دے میلے او پل کے ہو رے کس کس رہنا پل کے ہو رے کس کس رہنا تو ہمیں جس ویلے تے اگلے سال جنہ پراوا نظر مار ہے ذرا سجے کھبے نظر مار ہاں کسے دا باپ ٹر گیا کسے دی ماں ٹر گئی ہے کسے دا پرا ٹر گیا کسے دا پتر ٹر گیا کسے دا بیٹا ٹر گیا کسے دی ماں ٹر گئی ہے کسے دا دادا ٹر گیا اگلے سال جنہ پراواں تینوں بھی دیا کیتا چوں کتنے ٹر گئے جنہ موت پہ آلہ پیتا پروانی ہو قرآن دے ہو گل سن لو ذرا اللہ نے او صحابہ نے آکھیا نا آقا او 100 سال عبادت کر دے رہے آقا ساڑیاں تے عمرہ کم از کم 60 تو 65 سال تک اوسطن جاندیاں نے 70 سال تک کو بڑی چھال مارے نا بڑی تے 80 سالاں نو پڑے گا سونیا اسی تے پھر عبادتاں وچ نیکیاں وچ انہاں تو پیچھے رہ گئے عرشاں تو آواز ہوندی ہے محبوبہ انہاں نو کہ پریشان نہ ہوو او میرے پیغمبر دی امت دے او لوگو انا انزلناہ فی لیلۃ القدر ایک واری پیار نہ پھر کہہ حدیث میں تو انو سنائی ہے پھر یاد کروانا پہندہ انج نہ کریا کرو اللہ آندے نے انا انزلناہ واہ یزدانی شہید اللہ تیری قبر تے کروڑا رحمتہ دی برکھا نازل فرمائے میرا تے قائدہ دا ہندہ سی ربا قرآن کا دا پھلان دا گل دستائی بنا دیتائی اللہ قرآن کا دا موتیاں دیاں لڑیاں ہی پرو دیتیاں آج جدو اینو اتارن دی واری آئی نا
اللہ آندے نے انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین. اور رات برکت والی ہے، مبارک رات ہے. اللہ کیڑی رات ہے؟ انا انزلناہ فی لیلۃ القدر. ایک باری پھر کہو، ایک باری پھر کہو. اور رات کیڑی ہے؟ اللہ کیڑی رات ہے؟ انا انزلناہ فی لیلۃ القدر. جدو رب نے نا کوئی اہم گل کرنی ہوئے اللہ لفظ انا نال آغاز کر دے. گھر وچ ہانڈی چنگی پک جائے نا تو بندہ آ کے پوچھتا ہے اج کنے پکائی ہے؟ تو بیگم نے آکھنا ہے اے پپو دے ابا جی میں پکائی ہے. میں ہانڈی ایک واری پکی ہے، میں دو واری. تے جے مرچا بہتیاں پی گئی نے پھر نیڑیوں بھی نہیں لنگنا. اہم گل ہے نا قرآن اتارنا، اہم گل ہے. اللہ آندے نے انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین. اور میرے قائد نے کہنا پروانیا میرے وال تک لے، قرآن دی زیارت کر لے تے سینیا چے ٹھنڈ پا لے. انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربہم من کل امر سلام. اے میرے اللہ اے رات کیڑی ہے؟ فرمایا اے دے وچ میں قرآن اتاریا ہے. اللہ اے دی عظمت کی ہے. فرمایا جیڑا اس رات نو حاصل کر لیندا ہے، اس رات نو لب لیندا ہے، اس رات نو پا لیندا ہے، اس رات نو تلاش کر لیندا ہے، اس رات نو عبادت کر لیندا ہے، نفل نوافل ذکر اذکار تلاوت قرآن قیام رکوع سجود کر لیندا ہے. اللہ فرماندے نے میں 1000 مہینے نالو ود کے عبادت دا ثواب عطا کر دینا. زکی صاحب وہ 1000 مہینہ کنا 83 سال تے 4 مہینے. جیڑا ایک رات لیلۃ القدر دی حاصل کر لیندا ہے اللہ انہوں 83 سال تے 4 مہینے دی عبادت دا ثواب عطا کر دیں دے. تے بابا جی کی آندے نے؟ بابا جی آندے نے اے او ماہ مبارک جس وچ لیل قدر ہے آئی 1000 مہینے نالوں ود کے رب بنائی. اے میرے اللہ اتارے آئی لیلۃ القدر دی رات اتارے آئی. اللہ اتارے آکیتے تھی فرمایا انا، پھر لفظ انا آیا انا ارسلناکا
انا ارسلناکا شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ اور قصور والے وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وأصیلا۔ اے میرے اللہ اتارے تے تو میں ربا اے دی حفاظت کون کرے گا؟ پھر ہم گل آئی انا نحنو حالے تورات انجیل زبور 100 تو اوپر صحیفے نے رب نے کسے دی حفاظت دا ذمہ اٹھایا نہیں۔ اللہ فرماندے نے انا نحنو نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ ایک اور جگہ تے ہم گل آئی مکہ فتح ہو گیا، رمضان وچ فتح ہویا، مکہ فتح ہونا ہم گل تے اللہ آندے نے انا فتحنا لک فتحا مبینا۔ انا آکھو انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمتہ علیک ویہدیک صراطا مستقیما۔ اے میرے اللہ اے قرآن اتارے آئی تے کادے واسطے آواز آندی ہے اور یزدانی قرآن پڑھ ان ھذا القرآن میں انہاں مولویاں چو نہیں سر دودھ دا لتا تریک دیاں کدی آر دیاں کدی پار دیاں بیبے دی مامے دیاں پھپیاں دیاں مینوں نہیں آندیاں، میں سنان آیا، رب دا قرآن آیا، میں سنان آیا، نبی دا فرمان آیا۔ تے اللہ سانو انہاں دوواں جوگا ہی رکھے۔ آمین کہہ دیو، پھر کہہ دیو۔ اللہ اتاریا کا دے واسطے ہی فرمایا ان ھذا القرآن یہدی للتی ہی اقوام ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا۔ اے لوکاں دی ہدایت واسطے اتاریا ہے اللہ، ہدایت واسطے کیویں ہدایت واسطے؟ اور سن لو پروانے ہو مکہ اللہ سارے نو لے جائے، ہولی آکھو ہولی، ہولی آکھو یار عجیب بندے نے، میں جدو آنا اچھی آکھو دو ہولی آندے، جدو میں آنا ہولی آکھو دو اچھی آندے۔ اچھا اللہ سارے نو لے جائے۔ کعبۃ اللہ رات دا ٹائم ابو جال، ابو سفیان، اخنس بن شریک،
اے اپنے گھراں چوں نکلدے نے ابو جال نو نہیں پتا ابو سفیان آیا ہے ابو سفیان نو نہیں پتا ابو جال آیا ہے ابو جال تے ابو سفیان نو نہیں پتا اخنس بھی آیا ہے اخنس نو نہیں پتا ابو جال تے ابو سفیان بھی آیا ہے تے جگاں دے پیر علیہ السلام آئے تے میرے آقا آ کے پڑھ دے نے یاسین ٹھنڈی ہو بھابیو ٹھنڈے ہو او میرے ستے ہو بھابیو او برف چے لگے گولے ہو ٹھنڈے ہو اجے بھی قرآن دی گرمی نال تو اڈا ایمان گرم نہیں ہو رہا قرآن دے اے جڑے آیات نے حرف نے اینا دے نال تو اڈے وچ ایمان دی بیداری پیدا نہیں ہو رہی ایمان والے دی نشانی تے اے وے اللہ فرمان دے نے وَإِذَا تُلِيَتْ علیہم آیاتہ زادتہم ایمانا ایمان والیاں دی نشانی ہے وے جدو انہاں دے سامنے قرآن پڑھیا جاندا ہے انہاں دا ایمان پہلے نالوں بڑھ جاندا ہے تے تسا دسنا ہے اسی ایمان والے ہاں اللہ سارے انو بنا دے میرے آقا علیہ السلام پڑھ دینے سناما قرآن آقا پڑھ دینے یاسین ہونتے کئی تلنگے مولوی ایسے جمپے نے فیس بک تے انہاں دی آئیے تقریر آندے نے او بھابیو تواڈے قرآن وچ اونا سواد نہیں جنہ ساڈیاں ڈھولکیاں تے سرنگیاں چ سواد ہے اج لوگ کہندے نے تواڈے بلیاں دے درباراں تے شرک ہوندا ہے مولوی رب کعبہ دی قسم ہے تو تے قرآن پڑھ پڑھ کے نبی دی امت نو مشرک بنائی جانا ہے نبی دی امت نو بدعتی بنائی جانا ہے تیرے قرآن پڑھن جنہ سواد نہیں جنہ ساڈے بابیاں دیاں سرنگیاں چ سواد ہے تو قرآن پڑھ کے مومناں نو مشرک بنائی جانا ہے ساڈے بابے ڈھولکیاں بجا کے مومن بنائی جاندے تقریر آندے نے او بھابیو تواڈے قرآن وچ اونا سواد نہیں جنہ ساڈیاں ڈھولکیاں تے سرنگیاں چ سواد ہے کسے نے ویکھیا سنیا پڑھیا آندا تواڈے قرآن پڑھن نال اینے مسلمان نہیں ہوئے جنہیں ساڈیاں ڈھولکیاں تے سرنگیاں نہ مسلمان ہوئے میں کیا پھر میں رہ نہیں سکتا اے مینوں بیماری ہے میں جواب دین تو نہیں رہ سکتا اسے واسطے آندے نے اینوں نہ سدیا جے اے بڑا کوڑا جے اے گل کرن تو نہیں رہندا میں کیا مولوی نے دسیا کہ میں نور جہان دا پوترا ہوں اور مولوی دا کی کم ہے ڈھولکیاں سرنگیاں نال اے تے کنجراں دا کم ہے ایمان نہ دسو میرا نبی ڈھولکیاں بجان آیا کہ توڑن آیا میرا نبی چمٹے بجان آیا کہ توڑن آیا اور میرا نبی سرنگیاں بجان آیا کہ توڑن آیا اور میرا نبی بین وجا کے سنان آیا یا رب دا قرآن سنان آیا آواز نہیں آئی اجے اور میرا نبی رب دا قرآن سنان آیا قرآن سنان آیا تے آ اور تیریاں نسبتاں ڈھولکیاں والے سرنگیاں والے ساڈیاں نسبتاں رب دے قرآن تے نبی دی حدیث والے اللہ سانو اینا جوگا ہی رکھے اللہ اینا جوگا ہی رکھے میرے تے بابا جی کہہ گئے نا خدا دی قسم ہے آندے نے دو انعام خدا بند کیتے اگلی گل سن والی جے افضل صاحب چودھری صاحب
बाबा जी आंदे ने दो इनाम खुदा बंद कीता मेरे वाल तक लिया परवाने आ मेरे वाल दो इनाम खुदा बंद कीते ऊपर अहल ईमान ना एक कुरान मुहम्मद दूजा इनू हदीस समझ ला एक वास्ते एक मिनट वास्ते एक कुरान मुहम्मद दूजा सरवर दुआ जहाना ते जिसनू दोवें ए हथ आइया फिर कह दियो सुभान अल्लाह ओ हाथ भी दो ने ते चीज़ां भी ते हस्तियां भी ते जगह भी हस्तियां एक रब दी एक नबी दी ते किताबां एक कुरान ते एक हदीस जगह एक मक्का ते एक मदीना अल्लाह इन्ना जोगा ही रखी जिसनू दोवें हथ आइया उन्हें पाइया सब भलाइया इन्ना दुआं दा दामन फड़िया रहमत चढ़िया लाइया सुन लो परवाने हो कुरान दियो मेरे आका कुरान पढ़ते ने आका कुरान की तिलावत करके आका घर नूं वापस जाते ने अबू जाल भी निकले अबू सुफियान भी निकले अखनस भी निकलिया ये चलते चलते ना मक्के दी एक चौंक च आमने सामने हो गए तो हुण अबू जाल अबू सुफियान नूं अखा ना पूछे किथों आया है ते अबू सुफियान आखे वो तू कितों आया ये एक दूजे नूं पुछदे ने पे इन्नी देर नूं अखनस वल ध्यान पिया आंदे ने अपनी छड्डो इनू पुछो वो नेड़े आए नूं आंदे ने कितों आया आंदा बल्ले हो चातरो मैनू पुछदे हो दोवें ही दसो कितों आए हो ते ऐस किताब दे उतरन वाले दी कसम है मैं सीरत दियां किताबां च पढ़िया तिन्ने ही बोल के आंदे ने कौम नू ना दसिया जे हाले कौम नू आंदे सन नहीं सुनना ते आंदे ने वो कौम नू ना दसिया जे नहीं ते उन्हां मार मार के पौले धूं कट देना साडा उन्हां नू ना दसिया जे पर असल गल ए वे कि जब तक मुहम्मद दा कुरान ना सुन लइए चैन ही नहीं आउंदा अल्लाह अल्लाह ए अबू जाल अबू सुफियान एंड कंपनी मुशरकां दी बैठी है एक बंदा आया एदा ना तुफैल दौस कबीले दा सरदार है इनू आंदे ने किधर आया आंदा मैं बैतुल्ला दा तवाफ करना आया सफा मरवा दी सही करना आया कहन लगे ठीक है जम जम कर रज रज कर पर साडी एक गल सुन लै इत्थे एक बंदा ही जिहदा नाम ही मुहम्मद फिर कहो सल्लल्लाहु अलैहि वसल्लम ओदे कोलों बच के रही ऐ की गल है आंदे ने ओ कुरान ही ऐसा पढ़दा ही जेड़ा सुन लैंदा वापस आउंदा ही नहीं सुभान अल्लाह और ऐस किताब दे उतरन वाले दी कसम है ओए अज भी मौलवियां नू फिकरा लगियां ने फिकरा उन्हां नू पता जिन्हें भाबियां कोलों जाके कुरान सुन लिया वापस आउना मैनू तो
لگ گیا سی پتہ نہیں ادھا گلاس ہوں اینو پیانا پینا اللہ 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 دا پیار قبول فرما لے اللہ دی محبت قبول فرما لے اللہ اینو قرآن دا پروانہ بنا دے کہن لگے اوہ قرآن ایسا پڑھدا ہی جیڑا سن لیندا واپس آوندا نہیں ایمان نہ دسو او پڑھن والا کوئی ہووے تے کو واپس جا سکتا ہے دعا کر اللہ قرآن نہ پیار نصیب کر دے کہن لگا اچھا میں وہ دی آواز نہیں سنا گا انہیں کنا چے روح رکھ لیا کا دے واسطے بولو بولو تے آج کل منڈے ہینڈ فری ٹوٹیاں کا تو لاندے نے کنا چے قرآن دی آواز نہ پہ جے نصیبو بے سندے نے تو کئی فون کر کے اندھے یزدانی صاحب روزہ رکھ کے گانے سن لینے چاہیے تھے تیرا بے دے بغیر گزارا نہیں ہوندا ظالمہ کی انہیں موسیقی روح دی غذا ہے اور روح دی غذا ہے تیرا رب قرآن ہے حضرت عثمان نو پوچھیا 40 دن ہو گئے نے کھاندے پیندے کتھو کہ میں گزارا کر دے ہو آندے نے بھوک لگ دیئے تے نماز پڑھن لگ پینا پیاس لگ دیئے تے قرآن پڑھن لگ پینا اللہ اللہ تے گل سن لو پروانے ہو اے آیا طفیل آیا بیت اللہ دا طواف کر لگ پیا ادھروں میرے آقا آئے جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا آئے تے میرے آقا نے آ کے نماز نیت لئی تے میرے آقا پڑھ دے نے یا ایوہ المزمل تے اے انج چکر کٹ دا نا میرے آقا دے کول پہنچیا اے دے کان چے آواز پئی تے آقا آگے پڑھ دینے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا اے تو فیل کھلو گیا آندھا تو فیل اینی پیاری آواز کہو سبحان اللہ اے کنے پائی کرنا جے اللہ نے پائی آندھا پتہ نہیں آواز دوبارہ نصیب ہونی ہے کہ نہیں سننی طواف تے باچے بھی کر لے گا اینی دیر نو میرے آقا پڑھ دینے نصفہو اوین کس منہو قلیلا اینے ایدروں بھی روح کڈیا سٹ دیتا ایدروں بھی روح کڈیا سٹ دیتا اوتے ہی کھلو گیا تے میرے آقا پڑھ دے جا رہے نے اِنَّا سَنُلْقِي عَلَيْكَ قَوْلًا ثَقِيلًا اِنَّا سَنُلْقِي عَلَيْكَ قَوْلًا ثَقِيلًا أَوْ زِدْ عَلَيْهِ وَرَتِّلِ الْقُرْآنَ تَرْتِيلًا آقا پڑھ دینے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہو او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا اِنَّا سَنُلْقِي عَلَيْكَ قَوْلًا ثَقِيلًا إِنَّ نَاشِيَةَ اللَّيْلِ هِيَ أَشَدُّ وَطْئًا وَأَقْوَمُ قِيلًا إِنَّ لَكَ فِي النَّهَارِ سَبْحًا طَوِيلًا رب ان
لك في النهار سبحا طويلا واذكر اسم ربك واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وکیلا۔ میرے آقا علیہ السلام نماز ختم کر دینے گھر وال ٹر پیندے نے تے اے وی مگر مگر ہی ٹر پیندا ہے۔ آقا کر چلے جاندے نے، جا کے انج کر کے دروازہ کھٹکھٹاندا ہے۔ میرے آقا باہر ہوندے نے، پوچھدے نے بھائی کون ہے، کتھوں آیا ہے، کی نام ہے تیرا؟ آندا سونیا اے گلاں بعد وچ ہون گیاں، میں قرآن سن لیا، ہاتھ اگے کرو بیعت کر کے کلمہ پڑھنا چاہنا۔ دعا کر اللہ تینوں منوں بھی قرآن نال پیار نصیب فرمائے، اللہ قرآن نال محبت نصیب فرمائے۔ یار زندہ صحبت باقی تہاڈا پیار محبت ویکھ کے 1 گھنٹہ تقریر ہو گئی ہے، چونکہ میں جا کے اپنی مسجد سے لاہور بھی تقریر کرنی ہے۔ اے لکھی ہے کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم کے کون کون سے صحابہ نے یا کس کس نے آپ کے نکاح پڑھائے تھے۔ تفصیلاً بات ہے، پہلا نکاح آپ دا ابو طالب نے پڑھایا سی شریعت ابراہیمی دے تحت، دوسرا نکاح نجاشی بادشاہ جڑا سی انہیں پڑھایا سی ام حبیبہ دے نال۔ حضرت عائشہ دا نکاح اللہ نے اسمانہ تے پڑھایا سی۔ دیگر ازواج مطہرات دے نکاح جیڑے بھی نکاح ہوئے نے او نبی پاک علیہ السلام نے فرمایا ہے کہ میرا نکاح اللہ نے تیرے نال کر دیتا۔ باقی تفصیلاً بات پھر کسی موقع تے انشاءاللہ کراں گا۔ دعا کر لو۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ مولا کریم جنہیں آج دا پروگرام کیتا، اہتمام کیتا، حصہ پایا، تعاون کیتا، سنیا سنایا، اللہ اپنی بارگاہ اندر قبول فرما۔ میرے اللہ جتنے بھی آئے نے اللہ انہاں تمام دیا نیک جائز حاجات تمنا پوری فرما۔ بھائی محمد شکیل صاحب دے بھائی اور دادی جان اللہ انہوں جنت الفردوس سے اللہ مقام نصیب فرما۔ اللہ جتنے مسلمان فوت ہو چکے نے اللہ انہوں دیا غلطیاں کوتاہیاں معاف فرما۔ میرے اللہ رمضان سے جو قرآن سنے ہیں پڑھے ہیں اللہ کل قیامت والے دن ساڑھے واسطے باعث نجات بنا۔ میرے اللہ زندہ رکھی اسلام تے رکھی، اللہ موت آئے اپنی راہ شہادت دی موت عطا فرما۔ میرے اللہ اس مسجد دی انتظامیہ نو اللہ انہاں دے کاروبار وچ رزق حلال وچ جان و مال وچ اللہ دن دگنی رات چگنی ترقی فرما۔ اللہ اس مسجد نو تا قیامت آباد فرما۔ اللہ انو کتاب و سنت دا عظیم مرکز بنا۔ اللہ انو آباد کرنے والے آندے کرانو آباد فرما۔ میرے مولا جنہ رمضان وچ مسجد دے بار سکورٹی دے فرائض انجام دیتے نے
اونا واسطے ڈبل اجر تے ڈبل ثواب ہے. اللہ اونا دیا محنتاں محبتاں اونا دیا نیکیاں قبول فرما. اللہ ساڈی دنیا آخرت بہتر فرما. اللہ ساڈی دنیا آخرت بہتر فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی النبی وعلی آلہ وصحابہ اجمعین. آمین برحمتک یا ارحم الراحمین.